الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد آرام جاں سکون ایمان غمخار آسیاں ممدوح قدسیاں سرخیل نوریاں رحمت عالمیاں امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے پیر و مرشد اور ساری انسانیت دے ہادی و رہبر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، اللہ الرحمن دا صدہا کروڑہا مرتبہ شکر ہے کہ جس غفور الرحیم رعوف بالعباد علی کل شیء قدیر مالک حقیقی خالق کائنات نے 8 دن دے بعد سانو اپنی زندگی دے اندر خطبہ جمعہ اور نماز جمعہ جیسی عبادت نصیب فرمائی، جس مختصر عبادت دا درجہ مقام مرتبہ اس قدر بلند ہے۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا،
جو مسلمان جمعے والے دن مسنون غسل کرے، صاف لباس پہنے، خوشبودہ استعمال کرے اور جمعہ دی ادائیگی دے واسطے مسجد دی طرف آئے، جتنے قدم چل کے آئے گا ایک ایک قدم دے بدلے اللہ الرحمن سال بھر دے دن دے روزے اور رات دے قیام دا ثواب نصیب فرمان گے۔ پھر مسجد دے وچ آ گیا، خطبہ شروع ہونے تو پہلے پہنچے تو جس قدر میسر ہوئے نوافل ادا کرے، اگر خطیب منبر تے آ چکا ہوئے تو 2 رکعت ادا کر کے جتھے جگہ ملے بیٹھے، نہ خود کوئی ایسی حرکت کرے نہ کسی نو منع کرے، ہمتن سراپا گوش ہو کے جمعہ دی تقریر سنے، نماز جمعہ با جماعت 2 رکعتاں ادا کرے، نماز دے بعد اگر مسجد دے وچ ادا کرے تے 4 سنتاں گھر جا کے پڑھے تے 2 رکعتاں، اس انداز دے نال اے تھوڑا جہا وقت گزار لئیے۔ کملی والے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اللہ اس عبادت دے پاروں 10 دن دے گناہ اپنی رحمت نال معاف فرما دین دینے۔ دعا فرماؤ اج دا اے عظیم و شان خطبہ اے جمعہ دا اجتماع، جس دے اندر اسی سارے حضرت قاری ابو بکر صدیق متاعن اللہ بطول حیاتی ہی دی دعوت دور دراز تو سفر کر کے اس جامعہ فیض العلوم محمدیہ للبنین والبنات دے وچ پہنچے ہیں۔ اللہ ساڈا آنا اپنی بارگاہ دے وچ قبول فرما کے دنیا دی عزت اور آخرت دی نجات دا سبب فرما دن، اور بالخصوص اج دے خطبہ جمعہ دے اجتماع دے انعقاد دا مقصد جتھے اللہ الرحمن دی عبادت دے واسطے ہر جمعی پڑھن آندے ہو، اس ادارے دے طالب علم بڑی چھوٹی جی عمر دے حافظ زین العابدین جو محمد انور حسین حافظہ اللہ دے لختے جگر نے اس ننے جاکاری نے اپنے سینے دے وچ قرآن کریم نو محفوظ فرمایا ہے۔ اللہ اس بچے دے والدین اساتذہ اور ساڑھے توڑے واسطے اس کار خیر نو باعث عزت و تکریم فرما دن۔ قرآن اپنی عظمت، اپنی شان اور اپنی مرتبت اور اپنی منقبت دے اعتبار دے نال کل بھی بلند سی، آج بھی بلند اور قیامت تک بلند رہے گا۔ توجہ فرمانا، اللہ الرحمن دے ساڑھے تے بڑے احسان نے، لیکن اے نبی سلطان جیسی نعمت اور قرآن کریم جیسی نعمت جیڑی اللہ الرحمن نے عطا فرمائی ہے، دعا کریا کرو اللہ انہاں نعمتاں دا قدر کرنے دی توفیق نصیب فرما دن، اور اگر یہ دی بزرگی اور قرآن کریم دی شان اور یہ دی رفعت اور بلندی دا اندازہ لگانا ہوئے نا، تے قرآن لا ریب خود اپنی زبان تو اعلان فرما رہے ہیں۔ آواز آندی اللہ تعالیٰ فرمان دینے لو انزلنا هذا القرآن لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ اے قرآن کریم دی بزرگ
بزرگی اور شرف تے ایدی رفت وے اللہ فرمان دینے لو انزلنا حاضل قرآن علی جبل اے دنیا جہان دے لوگوں میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیغام سن لو لو انزلنا حاضل قرآن علی جبل اگر اسی اس قرآن پہاڑاں دیاں چھوٹیاں تے نازل فرمان دے لرائیتا خاشعا متصدعا من خشیت اللہ میری کتاب دی عظمت میری کتاب دی بزرگی اتنی پہاڑاں جیسی عظیم چھوٹیاں بھی قرآن کریم دی عظمت دا بوجھ برداشت نہ کر سکدے میرے بھائی میرے برادر اے قرآن اللہ الرحمن دے لکھا احسانہ دے وچوں ایک عظیم احسان ہے جڑا آسمان تو اللہ الرحمن نے اتاریا قبل اس سے کہ میں قرآن دی عظمت دے اعتبار دے نال قرآن دی رفعت دا تذکرہ کرا آؤ اس قرآن دا تعارف قرآن کریم دے کولوں پوچھ لئیے اللہ اے جڑی 30 پاریاں تے 114 سورتاں دی ایک جلد دے وچ کتاب ہے اللہ اے کتاب کتے سی اللہ الرحمن فرمان دینے فی لوح محفوظ اے دنیا دے لوگو اے میری کتاب تواڈے سینیاں دی طرف آنے تو قبل میں رب العالمین نے لوح محفوظ دے وچ محفوظ فرمائی اللہ اس کتاب نو اتارن والا کون ہے آواز دیئے تنزیل من رب العالمین اے قرآن اللہ الرحمن دی طرف آیا ہے اللہ اس قرآن نو لے کے آنے والا کون ہے اللہ فرمان دینے نازل بہ الروح الامین انو فرشتے آندے سردار حضرت جبریل امین لے کے آئے نے اے میرے اللہ اے کتاب آئی کس سینے دی طرف ہے اللہ فرمان دینے بما نزل علی محمد صلی اللہ بما نزل علی محمد اے محمد کریم علیہ السلام دے قلب اطہر تے اتری ہے اے میرے اللہ اتری کنا جگہ دے اندر ہے اللہ فرمان دینے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اللہ اے کتاب کیڑے کر دے قریب اتری آواز ہوندی ہے ان اول بیت وزیا للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اے میری کتاب بیت اللہ دے قریب اتری ہے دعا کر دے ہو پروانے ہو اللہ منو تے توانو زندگی دے وچ بار بار بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے میں دعا کر لگا آمین کہہ دے آجے اور کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی آؤں دے چار چوفیرے دے او واوا نشینی صبح سویرے دے حرم پوڑیاں پھر چڑھا مولا اور ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے وگ دے ہنجو تاں تھم دے
میرے وگ دے ہنجو تا تھم دے ساڑی پھر فلیٹ اڑا مولا جیڑے مسجد نبوی قرآن دے اترن والیاں دو ہی جگہ نے یا مکہ تے یا مدینہ تے میں دعا کرن لگا اللہ مکہ بھی دکھا دے تے اچھی بولو مدینہ بھی سارے نہیں بولے بولو مدینہ میں آجڑے مسجد نبوی منارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے اوتھے منگیاں دعاواں نبی پیارے نے سانو کملے وانگ رلا مولا قرآن دنیا دے اندر مکہ تے مدینہ جیسے شہران دے اندر آیا میرے بھائی میرے برادر قرآن دے کولوں پوچھیا قرآن تیرے آنے دا مقصد کی ہے اللہ فرمان دینے تبارک اللذی نزل الفرقان علی عبدی تبارک اللذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین نذیرا اور میں ان آیات دا ترجمہ انج کیتا کرنا کتاب خدا میں یہ تاثیر دیکھی اب ایکنا 14-15 سال دا زین العابدین ہے اور کئی ایسے میرے تو اڈے لختے جگر بیٹے بیٹیاں جنہ دے سینیاں چلا قرآن کریم نو الحمد تو لے کے والناس تک محفوظ فرما دین دینے میں اسے واسطے اج دے جمعہ کہنا چاہنا کتاب خدا میں یہ تاثیر دیکھی کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی قرآن آئے لوگاں دیاں زندگیاں بدلن دے واسطے قرآن آئے انقلاب زمانہ دا سبب بن کے قرآن آیا لیکون للعالمین نذیرا کائنات دے لوگاں اللہ الرحمن دے قریب کرنا ہے میرے بھائی میرے برادر میں تینوں اپنے مصطفیٰ کریم علیہ السلام دے صحابہ چو چند مثالہ عرض کر دیا قرآن آیا زندگیاں بدلن دے واسطے قرآن آیا انقلاب زمانہ دا سبب بن کے دے قرآن دی دولت ایسی دولت کالے رنگ والا بلال سینے لگا لے ٹردہ زمین تے بلال دے قدمہ دی آواز اللہ دے جنت دے وچ سنائی دین دی قرآن دی تاثیر ایسی ہے میرے پیغمبر علیہ السلام فرمان دینے میں معراج دی رات جدو جنت دے وچ گیا تے ایک محل دے وچوں میں قرآن پڑھن دی آواز سنی تے میں پوچھیا جبریل اے محل کی دے جتو قرآن پڑھن دی آواز آ رہی ہے تے جبریل عرض کر دینے سونے ہو تو اڈے صحابی حضرت حارثہ بن نعمان دا محل اب ایکھو نا ٹر دے زمین تے نے محلات جنت دے وچ بن جاندے نے ٹر دے زمین تے نے تے اللہ مقام تے مرتبہ آخرت دے وچ نصیب فرما دین دینے اسے واسطے عرض کر رہے ہیں کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی میرے ویر میرے برادر تقدیر بدلن لگی میرے پیغمبر علیہ السلام بیت اللہ دے اندر اللہ الرحمن دا قرآن
سناندے نے تے لوگ میرے آقا دیاں دشمنیاں کردے نے ابتدائی اسلام دا دور ہے تے ادھر مکے والیاں نے آمینہ دلال علیہ السلام دے خلاف ایک میٹنگ بولا لئی تے اس میٹنگ دا ایجنڈا اے وے کہ آمینہ دلال دی دعوت نو کیویں روکیا جائے ہر بندہ اپنا اپنا مشورہ دیندا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ اجے اسلام نہیں قبول فرمایا تے حضرت عمر دی زبان تو بھی ایک مشورہ نکل دے ہڑپا دیو باسیو میں تے کہا کرنا دور دراز تو آنے والے کتاب و سنت دیو پروانے ہو اے عمر آپ نہیں بول رہے اے تے میرے پیغمبر دیو دعا پوری ہو رہی ہے جیڑی کل دی راتی جمعے دی رات سی تے میرے پیغمبر علیہ السلام نے بیت اللہ دے سینے دے نال سینہ لگا کے اللہ الرحمن دی بارگاہ دے وچ کیتی سی رات دا سما ہوئے حرم پاک ہوئے بیت اللہ دا غلاف ہوئے تے دعا کرن والے میرے مصطفیٰ ہون تے رب کیویں قبول نہ فرمان میرے آقا علیہ السلام نے ایک دعا فرمائی صحیح ابن حبان دی روایت ہے او دے وچ زوف نہیں سند دے وچ جڑی ابن حبان والے نقل فرمائی حضور ایک دعا فرمان دے نے تے دعا دے الفاظ پروانے ہو بڑے پیارے نے آپ فرمان دے نے اللہم اعز الاسلام بی عمر ابن حشام او بی عمر ابن الخطاب اے میرے اللہ اسلام نو طاقتاں دے دے اللہ اسلام نو جمعیتاں دے دے اللہ اسلام نو قوتاں دے دے دوئی تے جوان مکے دے اندر نے اللہ یا حشام دا بیٹا عمر دے دے تے یا خطاب دا بیٹا عمر دے دے ادھر میرے پیغمبر نے دعا فرمائیے ادھر مکے والے میٹنگ بولا لیندے نے تے حضرت عمر مشورہ دیندے نے میں روز دے چگڑے ہی ختم کر دینا میں آمینہ دلال نو قتل ہی کر دیاں گا اپنی تلوار نو زہر دی پان لگا کے تے حضرت عمر کروں نکلے آمینہ دلال دی تلاش دے وچ جا رہنے راہ دے اندر ایک صحابی حضرت نعیم مل جاندے نے عمر اج بڑی جلالی طبیعت ہے عمر کی درد ارادے نے حضرت عمر فرمان دینے میں آمینہ دلال علیہ السلام نو قتل کرن جا رہے ہیں ساڑھے بتان دی توہین بڑی کر دینے تے حضرت نعیم فرمان دینے عمر پہلے اپنے کر دی خبر تے للہ تیری ہمشیرہ فاطمہ تے تیرا بہنوئی سعید بھی اسے جامعہ محمدیہ دے وچ داخل ہو چکے نے آمینہ دلال دے مرید بن چکے نے ارادے بدل گئے کوشش بدل گئی اپنی ہمشیرہ دے دروازے تے جاندے نے تے کن لگا کے سن دینے تے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے جمعہ دے عظیم و شان اجتماع دا حصہ بننے والے میرے سامعین اور سامعات میں رب دا واسطہ دے کے ایک گزارش کر کے جا رہے ہیں آج میرے تیرے گھر دے وچوں آواز آندی ہے انٹرنیٹ دی آج آواز آندی ہے گانے آتے ٹی وی دے ڈرامے آدی اے میرے پیغمبر دے صحابہ تے صحابیات نے جنہ دے کران دے وچوں آواز آندی ہے تے اللہ الرحمن دے قرآن دی وعدہ فرما لو اپنے رب دے نالی جمعے دے وچ بیٹھے اللہ منو تے تو انو روزانہ دی بنیاد تے قرآن دی تلاوت نصیب فرما دینا اچھی آمین کہہ دے ہو حضرت عمر رضی اللہ عنہ ہمشیرہ دے دروازے تے پہنچے نا تے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے حضرت عمر دروازہ کھٹ کھٹایا دستک دیتی پہن نو پتہ لگ گیا میرا ویر آگے ہے دوڑ کے قرآن پاک دے اور آک اندر چھپا ہوندیاں نے حضرت عمر دے واسطے جدو دروازہ کھلے آ تے حضرت عمر فرماندے نے کی پہ پڑھ دے سو تے فاطمہ کہن دیئے اسی او
چٹھی تے او پیغام پڑھ رہا سا جڑی رب نے سچے رسول حضرت محمد تے نازل فرمائی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اچھا میں انہاں دی مخالفت کرا تے تسی انہاں دیاں باتاں، اللہ اللہ اللہ۔ ہمشیرانو مارنا شروع ہو گئے، بہنوئی سعید بچان دے واسطے اگے آئے، بہنوئی نو زمین تے لٹا کے انج کر کے تلوار میں آنچوں ہوا دے وچ لہران دینے، ان قریب کہ اپنے بہنوئی دی گردن اتار دین دے۔ بہن دوڑ کے اگے آ کے کہنے لگی وے عمر خبردار، جیڑی ماں دا دودھ تو پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا ہے، وے جیڑے باپ دا خون تیریاں رگاں دے اندر ہے اسے باپ دا خون میریاں رگاں دے اندر ہے۔ عمر جے تو اپنے کفر تو باز نہیں آ سکدا تے بولو اسی ایمان دی دولت چھوڑ سکدے۔ حضرت عمر نا بڑے حیران ہوئے، ویکھو انقلاب قرآن کی میں بپا کر دے زمانے دے ویچے۔ اے میری ہمشیر تے او سی جیڑی میری آواز سن دیا اندر چھپ جان دی سی، آخر او کیڑی چیز ہے جنہیں انقلاب لے آندہ ہے؟ ساڑھے بابا جی آندے نے اور سوچ کے ہٹیا آنکھیں، حافظ ریان صاحب، سوچ کے ہٹیا آنکھیں فاطمہ پہننی لے آکے سنا دے مینوں پڑھ دے جوریننی پڑھ کے میں ویکھاں شاید انج پاواں میں چیننی تو پڑھن دے لائق نہیں ہوں اے پین پکار دی جھوک مدینے والے اے پاک کلام کلی پاک رحمان نے پڑھ دینے اینو جیڑے پاک زبان نے ہاتھ نہ لاون اسنو مشرک نادان نے ویرنو پین انچ دبکا چا مار دی جوک مدینے والے تے حضرت عمر نے جدوں کتاب خدا دا انقلاب ویکھیا تے ہن عرضہ پہن دے اگے عمر واسطے پاؤندا لے آکے سنا دے مینوں چشمہ قرآن دا آپ ہی سنا دے میں نہیں ہاتھ لگام دا تا ہادیاں آیتاں پین کڈ کھلار دی جھوک مدینے والے پین اندر جا کے قرآن کریم دے اور آکھ لے اندیاں نے تے پین عمر دے سامنے پڑھ دیاں نے بسم اللہ الرحمن الرحیم طه ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن اندر والے ہو میرے رحمان دی صفت ہے الرحمن بار والے ہو الرحمن الرحمن علی العرش استوى بے مولانا لکھ دینے آتا ہادیاں آیتاں جے پہلیاں آیاں سی
بہن نے ویر تائیں بھڑ کے سنائیاں سی چھم چھم روندہ نالے دیندہ دہائیاں سی انج آنسوان دے نال پج گئی آدھاڑی سردار دی جو کہ مدینے والے ان عرضاں کرندہ لے چل ہڑپا والے تینوں 80 سال ہو گئے نے قرآن سن دیا تینوں 60 سال گزر گئے قرآن سن دیا تیری عمر 40 سال 25 سال ہو گئی قرآن سن دیا تے تیری میری زندگی دے وچ انقلاب نہیں آیا ادھر چند آیات سنیا سنان والے بھی مخلص سنن والے دے اتے بھی اللہ دیاں مہربانیاں ہون لگیاں نی ان عرضاں کرندہ لے چل ان عرضاں کرندہ لے چل نبی جی دے کول نی رو رو بخشالاں جھیڑے بولے میں بولنی پاک نبی تو دیوان میں جندڑی نو رولنی تو جان دلائق نہیں ہوں اے بین پکار دی جو کہ مدینے والے وے عمر سانو تیرا اعتبار کوئی نہیں وے تو چور سرکاری ہے بے ادب رسول دا دشمن ہمیشہ تو ہے نبی مقبول دا ہتھ کڑی دار ہندہ فیصلہ عدول دا بن کے ہی کھڑ سا تینو میں طرف دربار دی جو کہ مدینے والے عمر سانو تیرے تے اعتماد کوئی نہیں یقین کوئی نہیں تے ویخ میرے دوستا ہن انقلاب کی میں آئے آئی ہن اپنا ہی دیندائے صافا ہن اپنا ہی دیندائے صافا آوے کو دولیریاں فاطمہ کٹ کے بن لے نی مشکاں تو میریاں بہن نے ویر دیاں انج باواں اولیریاں صافے دی گنڈ پین کٹ کے مار دی جو کہ مدینے والے حضرت عمر سردار عمر حضرت عمر شاہ سوار عمر حضرت عمر جرار عمر آچے انج کر کے تے مشکاں بجیاں نے تے گردن نیچے جھکائی ہے دار ارکم دے اندر آمینہ دلال علیہ السلام موجود سن کسے نے دوروں دیکھیا تے آندے نے حضرت عمر آ رہنے تے میرے آقا فرماندے نے عمر آ نہیں رہے اللہ دی طرفوں عمر نو پجھوایا جا رہے ہے جدو دار ارکم دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ ان پہنچے میرے پیغمبر علیہ السلام اگے بڑھے تے عمر دے کندے تے ہاتھ رکھ کے جنجوڑ دینے عمر کنی کو دیر تک یار ساڑیاں مخالفتہ کریں گا عمر یار کنی کو دیر تک دشمنیاں کریں گا عرض کر دینے سونےوں اج ویر کمان نہیں آیا اج تے پہلیاں کیتیاں دی معافی منگن آیا کلمہ پڑھا لو مینو ہن کر لو مرید جی اللہ سچے دی منا میں سچی توحید جی تسی سچے رسول ہوئے ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی جو
شوق مدینے والے حضرت عمر نے قرآن سنے ہے دل دی بنجر زمین آباد ہو گئی ہے تے میں یہی تے دعوت اج دے جمعے دے وچ لے کے آیا کتاب خدا میں کتاب خدا میں میرا عنوان یاد رکھو کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی اللہ ساڑیاں زندگیاں قرآن دا انقلاب نصیب فرما دے ایک کیسی کتاب ہے ہائے بصرے دا ایک نامور چور تے ڈکیت تے نام فضیل بن عیاض اللہ اکبر کبیرہ روزانہ کم میں ہے کہ کسے نہ کسے مکان دی نقب زنی کی تھی رات ہوئی اوتھے ڈکیتی مار لئی ایک دن فضیل بن عیاض نے 2 منزلہ ایک مکان ویکھیا اوپر والے کمرے چوں چھن چھن کے روشنی آ رہی ہے سمجھے آ کہ کوئی مال ہوئے گا فضیل بن عیاض کھڑکیاں دیوارانوں ٹپ دے جدوں اوپر والی منزل دے کمرے دی کھڑکی تک پہنچے تے نظر پئی اندر کردہ مالک بیٹھا ادھی رات نو اللہ دے قرآن دی تلاوت کر رہا ہے پھر عرض کرانگا ساڑھے گھر آج اس نعمتوں محروم نے حقیقت بات ہے میں ایک واقعہ سناوا پیرا تنو زمین نکل جائے گی فیصلہ آباد دی گل ہے بڑی کوئی رچ فیملی سی امیر کبیر کرانہ انہاں رمضان دا مہینہ تے مسجد امام صاحب دی افطاری دی دعوت رکھی مولانا ڈرائنگ روم دے وچ بیٹھے نے تے انہاں دے گھر والیاں دے ٹیبل تے کچھ غیر ملکی کرنسی پئی سی پاؤنڈ پے سن کچھ انگلینڈ دے ہن پکھا چل رہے ہیں مولانا اس نیت دے کہ ایمیں ہوا دے نالے کرنسی ادھر ادھر اڑے گی گھر والیاں دا نقصان ہو جائے گا وہ پیسے پکڑ کے الماری دے وچ قرآن پاک پیا سی جلد دا پہلا حصہ ہی اٹھا کے نا تے او پاؤنڈ او دے وچ رکھ کے تے قرآن پاک بند کر دیتا افطاری ہوئی کھانا شانا کھادا بھول گیا گھر والے نو دسنا مولانا واپس چلے گئے گھر والے بعد دے وچ کہنے گئی تھے پاؤنڈ پے سن اے مولوی صاحب دے کام ہوئے گا زمانے چ جیڑا کام پیڑا ہوئے او مولویاں تے الزام لگ دے ہیں تے بڑی عجیب گل ہے قاری صاحب دی دعوت رکھی ہے تے جاندے قاری صاحب ہاتھ بھی وکھا گئے نے چوری کر گئے نے اللہ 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 سال گزر گیا اگلے سال رمضان نو پھر قاری صاحب دی دعوت رکھی قاری صاحب تشریف لے آئے تے کر دے حاجی صاحب نیڑے ہو کے کہنے لگے مولوی جی قاری جی جے پیسے چاہیے تے تھا جے اونج مانگ کے لے جاندے چلو میں سارے دے سامنے تے گل نہیں کردا پر بڑی شرمندگی والی گل ہے پچھلے سال رمضان دے وچ تسی آئے تے جاندے ساڑھے پاؤنڈ چوکے لے گئے سو قاری صاحب ہکے بکے رہ گئے کہنے لگے حاجی صاحب اے قرآن پاک پڑھو نا آج جڑا الماری چھپے ہے قرآن پاک پکڑیا پہلی جلد دا ورکئی اوپر کیتا تے پاؤنڈ اتھے ہی پہ سمجھ آئی جے گل دی مطلب یہ ہے کہ پورا سال گزر گیا ہے گھر والے ایک دن بھی اللہ دا قرآن کھول کے نہیں ویکھے یہ جے ساڑھے کران دی حالت پھر سوال کر دے ہو کہ سیلاب کیوں ہوندے نے زلزلے کیوں ہوندے نے دیکھئے قرآن پاک دے نال ساڑھا تعلق کتنا ہے اور میں دی مثال ایک اور طریقے نال دیتا کرنا اب ایکھو میری جیچ انڈرائیڈ موبائل ہے تو اڈے کل بھی آئی فون انڈرائیڈ موبائل نے یہ دیاں ایپس کھول لو واٹس اپ لاسٹ سین اے جی 2 منٹ پہلے میسنجر لاسٹ سین اے جی 3 منٹ پہلے ٹویٹر اے جی 1 منٹ پہلے کھولیا فلاں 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 1 منٹ پہلے 2 منٹ پہلے موبائل ویکھے ہے اور میرے دوستو ہن اپنے قرآن پاک دا لاسٹ سین چیک کرو
آخری بار کدو قرآن پاک دی اسی زیارت کی تھی سی؟ دیکھئے اسی آخری دفعہ کدو قرآن پاک پڑھے آسی، پھر پتہ چل جائے گا کہ پاکستان دے وچ سیلاب کیوں ہوندے نے، زلزلے کیوں ہوندے نے۔ قرآن پاک دے نال ساڈا پارٹ ٹائم جاب جتنا بھی تعلق باقی نہیں رہ گیا، اے ساڈی بدقسمتی تے بد نصیبی دی انتہا۔ کیسے کر سن؟ رات دا ویلا فضیل بن عیاض کھڑکیاں چڑھ دے، اوپر والی منزل تے جا کے دیکھے آتے گھر والا بیٹھا قرآن پاک دی تلاوت کر رہے ہیں تے 27واں پارہ آخری سورت 27ویں پارے دی سورت الحدید دی تلاوت ہو رہی ہے تے گھر والا پڑھ رہے عالم یعنی للذین آمنوا، تڑپ جایا جے قرآن سن کے، عالم یعنی للذین آمنوا تخشع قلوبهم لذکر اللہ۔ لوگاں تے اجے او ویلا نہیں آیا، انہاں دے دل قرآن کریم دے نال اللہ دی یاد دے نال آباد ہو جن۔ ایک واری بھی قرآن دی آیت گھر والا پڑھ دے، علم یعنی للذین آمنوا، علم یعنی للذین آمنوا، علم یعنی للذین آمنوا۔ ایمان والے تے اجے او ویلا نہیں آیا، اے اللہ دی یاد دے نال انہاں دے دل تڑپ جن، انہاں دے دل اللہ دی یاد دے نال بے قرار ہو جن۔ کیوں؟ مولانا فرماندے نے ذکر اللہ دا بڑا پیارا قرآن بھی ذکر ہے، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ قرآن پڑھے آ کرو، اللہ روحانی جسمانی بیماریاں تو بھی شفا دے دیندے نے۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ۔ ایک قرآن آسمان تو اتارے ہے تے دی حفاظت دا ذمہ بھی ساڈا ہے، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اوندہ نہیں چھوٹا جیا زین العابدین ہے، اللہ نے اپنا کرم فرمایا ہے، اس بچے دے سینے دے وچ قرآن محفوظ ہو گیا ہے، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے اللہ دا ذکر تے میں عرض کر رہا، اور ذکر اللہ دا بڑا پیارا، ٹوٹیاں دلانوں جوڑن والا، اور ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ۔ یہ نال تعلق جوڑو۔ حضرت فضیل بن عیاض نے یہ آیات سنیاں، ہاتھ دی گرفت ٹھلی ہو گئی، زمین تے گر گئے، روندے رہ تے پڑھ دے رہ۔ اجے مومنہ تے وہ ویلا نہیں آیا، انہاں دے دل اللہ دی یاد دے نال کمب جن۔ اے بصرے دے چور سن، ڈاکو سن، قرآن پاک نے ایسا دل تے اثر کیتا، فضیل بن عیاض توبہ کر دینے تے پھر نیک اعمال اتنی کثرت دے نال قرآن پاک دے نال جڑن دی دیر ہے، اللہ نے حضرت فضیل بن عیاض نو بصرے دے اولیاء دا سردار بنا دیتا ہے۔ میں ایتے سنا رہے ہیں کہ تابِ خدا میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ کتاب خدا زندگی بدلنا ہے، لیکن شرطے وے قرآن پڑھیا کرو۔ قرآن بولو۔ حضور دی ایک حدیث مبارک ہے، اپنے گھرانوں قبرستان نہ بناؤ۔ حدیث شریف دے الفاظ نے اپنے گھرانوں، یہ کون کہہ رہے ہیں؟ میری تو اڈی بات دے وچ، مولانا ابو بکر صاحب دی بات دے وچ، ریحان صاحب دی بات دے وچ شک ہو سکتا ہے، افتخار صاحب دی بات شک ہو سکتا ہے،
اے او ہستی کہہ رہی ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَى وَالنَّجْمِ إِذَا هَوَى. اے جنہیں آرڈر منو لائے سا جنا قرآن بہتا پڑھنا ہے، ایک آرڈر انہوں نے ملا چھڑ دے کے سبحان اللہ بھی قرآن سن کے ذوق نال کہنی ہے وَالنَّجْمِ إِذَا هَوَى وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى. میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد آخر تک آواز آئے درود پاک دی صلی اللہ علیہ وآلہ وسلم. آمینہ دلال علیہ السلام فرمان دینے کائنات دے لوگو اپنے کرانوں مقبرے نہ بناؤ، قبرستان نہ بناؤ. اگلے لفظ پتا کی نے تسی سوچو گے کہ قبرستان تے قبرستان دے وچ ہوندا ہے، گھر قبرستان کیویں؟ فرمایا اپنے گھران دے وچ سورہ بقرہ دی تلاوت کرے آ کرو. یقین کرو جیڑا بندہ قرآن پاک دے نال جڑ جاندہ ہے انہوں کسے پامسٹ نجومی دی ضرورت بولو، انہوں کدے جا کے پھوکا مروان دی ضرورت، پیسے جیب وقت لوٹان دی ضرورت رہن دی. اللہ اللہ اللہ. امام مالک رحمہ اللہ فرماندے نے میں حرم پاک دے سفر تے سا اللہ نصیب فرما دیں تے میری نہ طبیعت خراب سی پہلا تے بس بے دھیانی چ دوائی دارو کردہ رہا تے ایک دن یاد آیا منا ہے بھی زمزم دے کولے تے سورت فاتحہ میرے پیغمبر نے فرمایا شفائی شفائے. امام مالک رحمہ اللہ فرماندے نے میں سورہ فاتحہ پڑھ کے زمزم پیندہ رہا، اللہ نے مڈو میری بیماری دا انجی خاتمہ فرما دیتا. اپنے کرانو مقبرے نہ بناؤ، انہاں دے وچ قرآن پاک دی تلاوت کرے آ کرو، بقرہ پڑھے آ کرو. مطلب ہے حضور نے پھر وضاحت فرمائی جنہ کران دے وچ سورہ بقرہ پڑھی جان دیئے اوتھے جادو تے جنوار کر دے، انہاں کران دے وچوں سوئیاں تے آنڈے نکل دے، انہاں کران دے وچوں گڈے دے طوید نکل دے. قرآن پاک تے اللہ دی رحمت دے یقین دے نال عمل کرے آ کرو. آقا فرمان دے نے اپنے کرانوں مقبرے نہ بناؤ. مطلب کیا ہے قرآن دے نال تعلق توڑنا. ساڑھا تعلق پتہ کتنا رہ گیا ہے. ایک اسکول دے وچ نئی لائبریری بنی، یہ باتاں بڑی درد دے نال میں کر رہے ہیں تو آڈے نال. اسکول دے وچ نئی لائبریری بنی، ٹیچر نے بچیاں نو آکھیا پائی ہر گھر دے وچ کوئی پرانا اخبار، کوئی پرانا رسالہ، کوئی ڈائجسٹ، کوئی پرانی کتاب ہوندی ہے کٹے مٹی دے وچ پئی جنوں کوئی نہیں ویندا تھلدا پھولدا پڑھدا. اے نویں لائبریری بنی ہے، انج کریا جے کل اپنے گھروں نا سارے پرانیاں کتاباں لے کے آیا جے جیڑیاں کوئی پڑھدا نہ ہوئے. اگلا دن ہویا کسے بچے نے اخبار چکی ہے، کسے نے ڈائجسٹ چکے ہے، کسے نے رسالہ، کوئی پرانی تاریخی کتاب، کوئی ناول چکے ہے. ایک بچہ قرآن پاک لے کے آ گیا. ٹیچر کہنے لگا میں او کتاب کہی سی جنہوں کوئی پڑھدا نہیں. تے بچہ معصومیت دے نال کہنے لگا استاد جی میں وہی تے لیاندی ہے، میں تے جدوں دی ہوش بالی ہے آ کتاب ساڈے گھر پئی ہے، نہ میرے ابو نے کدے پڑھی ہے نہ میری امی نے کدے کھولی ہے. ساڈا قرآن پاک دے نال صرف اتنا تعلق ہے اور ساڈی قرآن پاک دے نال بے ربطگی دا یہ نتیجہ جے دل تے ہاتھ رکھیا جے کہ رپورٹ عرض کرن لگا. قرآن پاک دے نال جدو ساڈی دوری ہوئی نتیجہ کی نکلیا. میں چونکہ پنجاب حکومت دا بھی ذمہ دار ہاں اور انٹرفیتھ ہارمنی دے حوالے دے نال مختلف مذاہب دے نال میرا میل جول رہندا ہے.
ایک تے اگلے دن 31 مئی نو ایک پروگرام سی، مینوں ایک تے عجیب خوشی بھی ہوئی. ساڈا ایک پروگرام سی کرسچن کمیونٹی نے مرتب کیتا اور مسلم علماء دی طرفوں اتھے مینوں انوائٹ کیتا گیا. میں خیر اتھے جو اللہ تعالیٰ توفیق دیتی اسلام دی نمائندگی اور اتحاد امت دے عنوان تے گفتگو کیتی. انہاں دے جڑے پریزیڈنٹ سن نا، رواداری تحریک انٹرنیٹ تے سرچ کریا جے، وہ پریزیڈنٹ ان دا نام ہے سیمسن سلامت. عیسائی لیڈر ہے، بڑے مشہور نے سیمسن سلامت. جدوں میں پروگرام تو فارغ ہو کے نکلیا نا تے او کرسچن لیڈر میرے قریب آ کے مینوں نال لا کے کہنے لگے ایک کام کرو گے، روز آیت الکرسی پڑھ کے مینوں دم کر دیا کرو، میرا یقین ہے اللہ نے تواڈے قرآن دے وچ بڑی ہی شفا رکھی ہے. میں اپنی زندگی دا ذاتی واقعہ دس رہے ہیں. کرسچن لیڈر مینوں کہہ رہے ہیں کہ انج کریا کرو، ایک کام چھوٹا جہا کر دو، میری طبیعت ٹھیک نہیں رہندی، مینوں روز آیت الکرسی دا دم کر دیا کرو. اللہ، یہ تے ساڈے تعلق دا یقین ہے انہاں نوں. اور پھر جدوں دنیا نے دیکھیا کہ جیڑیاں انگلاں کدے قرآن پاک دیاں 17 تے چلیا کر دیاں سن، او انگلا ہن ساری ساری رات موبائل دی ٹچ سکرین تے رقص کر دیاں ہیں. جیڑے ہتھاں دے وچ کدے قرآن پاک ہوندا سی، اج کرکٹ دے بیٹ تے سوشل میڈیا انہاں ہتھاں دی زینت ہے. جیڑیاں اکھاں کدے قرآن پاک دا دیدار کر دیاں سن. او لوگو، ساڑھے گجراں والے دا ایک واقعہ ہے، میں گجراں والے حاضر ہویا تواڈے کول. ساڑھے اتھے جڑا مرکزی قبرستان ہے نا پورے شہر دا، قبرستان کلاؤں نو کیا جاندہ ہے، اتھوں دا گورکنسی بابا نور محمد ان فوت ہو گیا ہے. انہیں ایک دن گل سنائی مینوں، کہنے لگا رات دے وقت میرے کو کچھ لوگ آئے کہ ساڑھے محلے دا ایک سائیں لوگ اللہ لوگ مجذوب جیا شدائی جیا جوان سی، وہ فوت ہو گیا تے گھر والے بھی بڑے پریشان نے، پیسے تیلے دا انتظام کوئی نہیں، محلے والے مل کے چندہ پایا، کفن دا بندوبست کیتا ہے. تسی انج کرو کہ دفن دے پیسے نہ لے آجے، اللہ واسطے دفن کر دیو. بابا نور محمد کہندہ میں اللہ دی رضا واسطے اس جوان نو دفن کر دیتا. آندے سن او مجذوب شدائی ہے، اللہ لو کے انہوں دنیا دا پتہ ہی کوئی نہیں، دفن کر دیتا. تیسرے کو دن میں اتفاقاً او دی قبر تو گزر رہا سا تے او دی قبر دی مٹی جو او خوشبو آ رہی ہے جڑی میں آج تک دنیا چ کدھر ویکھی ہوئی نہیں ہے. میں بڑا حیران ہویا کہ تے کہندے سن شدائی یہ فلائیں فلائیں. میں پوچھدا پچھاندا اس مڑے دے گھر ٹر گیا. میں کیا تواڈے شدائی پتر دا کیڑا عمل سی کہ او دی قبر دی مٹی چو مینوں جنت دیاں خوشبوواں آ رہیاں نے. گھر والے کہنے لگے واقعی او اللہ لوگ جیا بندہ سی، سائیں جیا سی، انہوں کوئی دنیا جان دی خبر نہیں سی. ایک کام کردا سی، ہڑپے والے ہو توجہ رکھے آجے، ایک کام کردا سی کی روز صبح اٹھ کے ہاتھ منہ دھوندا سی، وضو دے بھی نہیں سی پتا، ہاتھ منہ دھو کے تے قرآن پاک کھول کے بہ جاندا. ایک لائن تے انگلی پھیر دے، دوسری تے تیسری تے ایک صفحے دیاں 16 لائناں پوریاں ہو جاندیاں نا تے انج کر کے آسمان وال ویکھ کے کہندا مینوں نہیں پتا اے کی لکھے ہے پر تیرا کلام ہے، جو لکھے ہے حق تے سچ لکھے ہے. ایک شدائی بندہ صرف قرآن دے لائنہ تے انگلیاں پھیرے اللہ دی قبر دی مٹی نو جنت کا باغ بنا دیں دے. غور کرو جدو ساڈا تعلق قرآن پاک دے نال جڑے گا تے اللہ سانو دو جہانہ چ کتنی عظمتاں دین گے. اور اگر ساڈی لا تعلقی ہوئی، ہن ذرا دلاں تے ہاتھ رکھ لے آجے، ساڈی اگر لا تعلقی ہوئی
پھر قرآن پاک نو کنڈ کرن دا نتیجہ جے ایک کنڈ ہوں دی اسی قرآن پاک وال پیچھا نہیں کر دے، بڑی اچھی بات ہے، ادب کریا کرو، بلکہ قرآن شریف دے اوپر کوئی دوسری کتاب کاپی اینک نہ رکھیا کرو، قرآن پاک دے اوپر صرف قرآن پاک رکھنا جائز ہے۔ اے اہل اللہ اور اہل علم فرماندے نے کہ قرآن پاک دا ادب کریا کرو۔ بڑی اچھی بات ہے کہ قرآن پاک وال اسی پیچھا نہیں کر دے، لیکن جڑا پیچھا اسا تلاوت دے اعتبار دے نال قرآن پاک دی طرفے کیتا ہے۔ اور میرے دوستو ساڑی اس لاپرواہی دا نتیجہ مینوں 12 ربیع الاول والے دن ایک رپورٹ ملی ہے FIA دی طرفوں، ایک ملزم گرفتار ہویا ہے، او دے قبضے دے وچوں 29 قرآن پاک برآمد ہوئے نے۔ قسم کی کردہ سی ساڑیاں عام مسجداں تے باہر رونق ہوندیاں نے نا، آندیاں جاندیاں کوئی رائی نماز پڑھ دے، تسی نماز پڑھ دیو، نمازی نماز پڑھ دے نے، او بدبخت انسان پٹرول پمپاں دیاں مسجداں تے ٹر جاندا جتھے کوئی نہیں ہوندا، کوئی شاد و نادری بندہ اتھے ہوندا ہے، قرآن شریف کڈ دا ویڈیو کلپ بناندا، قرآن شریف تے نعوذ باللہ پیشاب تے پخانہ کردا، پھر او ویڈیو سوشل میڈیا تے وائرل کردہ۔ بڑی کوشش کی تھی، رپورٹ سوئیاں، لیکن وہ ID مینج باہر دے ملکاں چو بیٹھ کے ہو رہی سی۔ آخر جدوں حکومت دباؤ پایا، اللہ ساڑی حکومتاں نو بھی ہدایت دے دن، ساڑے علماء دا جڑا پینل بنیا سی، وزیر اعظم صاحب نو گزارش کی تھی، جناب ایسے کلپ وائرل ہو رہے ہیں جدے وچ نعوذ باللہ قرآن پاک دی توہین ہو رہی ہے، اور ادھر تو بھی غلیظ حرکتاں قرآن پاک نال ہوندیاں سن۔ جمعے دے مجمع دے وچ اگر میریاں بیٹیاں بہناں نہ ہوندیاں تے میں تانوں ذرا کھل کے دسدا، ادھر تو بھی غلیظ قسم قرآن پاک نالوں بدبخت کردا۔ وزیر اعظم صاحب کہا جی مینوں کی پتہ ہوئے، CM صاحبہ نو کیا ہونا کہ جی مینوں کی پتہ ہوئے۔ پھر جدوں FIA والیاں تے دباؤ پایا، انہاں اس بندے نو ٹریس کیتا، انہوں گرفتار کیتا، او دے قبضے دے وچوں 29 قرآن پاک نکلے نے جنہ دے ہوتے انہیں پخانے تے پیشاب لگا کے ویڈیو بنا کے چاڑیاں ہوئیاں نے۔ اور جدوں دی انویسٹیگیشن ہوئی ہے، انہیں کہا جناب میں کلہ نہیں، ہون تک میں 16,000 بندہ اپنا ہم زین بنا لیا ہے، پاکستان دے وچوں یونیورسٹیاں دے وچوں میں سٹوڈنٹ ہائر کرنا، میں 16,000 بندہ اپنے پیچھے لگا لیا ہے۔ اور پھر ایک ظلم دی انتہا ہو رہے، اسی آج کل بڑی کوشش کر رہے ہیں، ایک ظلم دی انتہا ہو رہے، اسا FIA والے نو کہا اللہ دا واسطہ جے آج جڑے قرآن پاک غلاظت دے نال اس بدبخت نے پڑھے نے، اللہ دا واسطہ جے سانو دیو، انہاں نو غسل دئیے، انہاں نو پاک تے کریے کم از کم۔ FIA والے کہندے نے جی یہ ایویڈنس نے، یہ اسی گواہیاں رکھیاں نے، اسی تو انہوں یہ نہیں دینے۔ ملک پاکستان ہوئے جدیاں بنیاداں دے وچ لا الہ الا اللہ دا نعرہ لگان والے دا خون ہوئے، اس ملک دے وچ 29 قرآن پاک غلاظت دے نال تو اڈی حکومت دی تحویل دے وچ ہون تے کسے حکمران دے کن تے جوں بھی نہ رنگے۔ اور میرے دوستو یہ کدا نتیجہ ہے ساڑی غفلت دا؟ اچھی بولو کدا نتیجہ ہے؟ اسی قرآن پاک نو چھوڑے ہے، اسی قرآن پاک نو کنڈ دیتی ہے، اسی قرآن پاک تو غفلت اختیار کیتی ہے، اسی اپنے بچیاں نو قرآن پاک تو دور کر دیتا ہے۔ اے منڈا مولوی بنا کے پکھا مارنا ہے، دسو کدی مولوی پکھے مرے نے؟ بولو سیلاب آیا ہے، بڑے بڑے جڑے ناڈو خان ہیں نا، انہوں نے بھی وہ توفیق نہیں جڑی اللہ انہاں مولویاں نو دیتی ہے کہ اسی جا جا کے سیلاب والیاں دے واسطے ریلیف دے کام کر رہے ہیں۔ اس واسطے مولوی نہ تے آپ بھکھا مردہ تے نہ دوسرے نو بھکھیا مردے ہیں۔ ویکھ سکدا ہے اج دے جمعے چے عہد کرو کہ اسی قرآن پاک دے نال جڑ کے اپنا ایک ایک بچہ انشاءاللہ قرآن پاک دا کاری بناواں گے۔ آکھو انشاءاللہ۔ اج زین العابدین دی آمین تے جمعہ رکھیا جی، ہن کدن آواں؟ بول دے نہیں، ہن کدن آواں؟ کہ فیصلہ باتوں کرنا جے اللہ کرے ساڑھے سارے دے گھراں چوں زیادہ نہیں تے ایک ایک بچہ تے حافظ قرآن نکل آئی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ جی
چلو انشاءاللہ جی انشاءاللہ پھر جمعہ کو ہوئے گا، ایڈوانس بکنگ ہو گئی ہے، اللہ ہمت اور توفیق نصیب فرما دے۔ تو عرض کر رہے ادھر آخری ایک بات سنو کہ تابع خدا میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ میں جدو جمعے دے واسطے آیا، حضرت قاری ابو بکر صدیق حافظ اللہ حضرت روپڑی صاحب دا تذکرہ فرما رہے سن۔ آپ بھی اتھوں پڑھے نے تے ماشاءاللہ 4 پتر بھی اگوں عالم نے، اور ساڑیاں بیٹیاں بہناں وہ بھی عالم نے ماشاءاللہ۔ اللہ پاک اس گھرانے تے اپنی خاص مہربانی فرما دیں۔ تقسیم تو قبل حضرت روپڑی صاحب دا جلسہ سی تے مقابلے دے وچ ہندوان نے بھی جلسہ رکھیا۔ ادھر سلطان المناظرین ساڑھے بزرگ حضرت حافظ عبدالقادر روپڑی سب کہو رحمت اللہ، یہ سارا خاندان ماشاءاللہ قاری ابو بکر صاحب دا بھی اتھوں فیض یافتہ جے تے میں بھی اتھوں دا ہی فیض یافتہ الحمدللہ۔ حضرت حافظ صاحب دا جلسہ سی، ہندوان نے مقابلے دے وچ کھاڑے دا بندوبست کر لیا، مجرہ رکھ لیا۔ ادھر شہر روپڑ دا منیا ترنیا خطیب سلطان المناظرین حضرت حافظ روپڑی رحمہ اللہ انہوں نے مدعو کیتا گیا۔ انہوں مقابلے دے وچ روپڑ شہر دی ایک منی ترنی طویفہ سی، سادو دا نا سی، انہوں ہائر کر لیا کہ ادھر اے ناچ گانے دا پروگرام ہوئے گا۔ تے پریشانی تے ایک باری باندھی ہے نا کہ ایک پاسے نصیبو ہے تے ایک پاسے مولوی ہون تے مولویاں نمانیاں نو کنے سننا ہے۔ مسلمان کہنے لگے حافظ جی جلسہ ملتوی نہ کر دئیے۔ حضرت روپڑی رحمہ اللہ کہنے لگے جلسہ تسی رکھو، رحمت اللہ تعالیٰ فرما دنگے۔ دیکھو زندگی قرآن کی میں بدل دا جے۔ عشاء دی نماز ہوئی، حضرت روپڑی صاحب جلسے واسطے تشریف لائے، اسٹیج تے بیٹھے تقریر شروع ہوئی، ادھر ناچ گانے دا پروگرام ہے۔ حافظ صاحب نے قرآن پڑھنا شروع کر دیتا، سبحان اللہ۔ پھر قرآن پاک دی اپنی تاثیر تے ہوئے روپڑی خاندان دا شہزادہ، اولائک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ إِنَّ الَّذِينَ كَفَرُوا سَوَاءٌ عَلَيْهِمْ أَنذَرْتَهُمْ أَمْ لَمْ تُنذِرْهُمْ لَا يُؤْمِنُونَ ختم اللَّهُ عَلَى قُلُوبِهِمْ وَعَلَى سَمْعِهِمْ وَعَلَى أَبْصَارِهِمْ غِشَاوَةٌ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ۔ روپڑی صاحب قرآن پڑھیا، اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ الرافعہ اذا رجت الارض رجا وبست الجبال بسا فکانت ہباء منبثا وکنتم ازواجا ثلاثا فاصحاب المیمنہ ما اصحاب المیمنہ واصحاب المشامہ ما اصحاب المشامہ والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الاخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین۔ حضرت روپڑی صاحب قرآن پڑھیا، اور جیڑی بی بی لوگاں نو ڈانس کرن آئی سی نا، وہ انج کر کے نا دوپٹہ لے کے تے روپڑی صاحب دے جلسے وچ آ گئی۔ اللہ اللہ اللہ، قرآن سنیا کتاب خدا میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، روندی رہی حضرت روپڑی حافظہ رحمہ اللہ تو قرآن سن دی رہی۔ جلسہ ختم ہویا، تقریر مکی، کہنے لگی کلمہ پڑھا کے میں مسلمان کر لو۔ روپڑی صاحب کلمہ پڑھایا، خدایا کس دیس میں وہ ہستیاں بستی ہیں کہ جن کے دیکھنے کو اکھیاں ترستی ہیں۔ دعا کریا کرو اللہ ساڑھے بزرگاں دیاں قبراں نور نال منور فرما دیں۔
روپڑی صاحب رحمہ اللہ قرآن شریف پڑھایا، کلمہ پڑھایا، مسلمان کیتا، کہنے لگی حافظ جی دو گزارشاں نے، ایک تے اے کہ مینوں اپنے جامعہ دے طالب علماں دیاں روٹیاں پکان واسطے رکھ لو۔ وہ ساڈی مادر علمی جڑی پہلے تقسیم تو پہلے روپڑ دے وچ سی ضلع امبالہ تے 1948 تو لاہور چوک دالگیراں دے اندر جتھوں دے فیض یافتہ ماشاءاللہ بھائی ریحان ابو بکر نے، حضرت قاری ابو بکر صدیق نے، میرے ورگے ناچید نے، جتھوں دے اسی فیض یافتہ، کہنے لگی ایک دے گزارش ہے مینوں جامعہ دے بچیاں دیاں روٹیاں پکان تے رکھ لو، تے دوسری گزارش ہے دعا کرو مینوں موت آئے تے روٹیاں پکاندیاں آئے۔ میں سنے ہیں کہ بندہ جس حال دے وچ فوت ہوئے قیامت نو اسے حال چٹھایا جاندہ ہے۔ میرا دل کردہ ہے قیامت دا دن ہوئے میں جامعہ الحدیث دے طالب علمہ دیاں روٹیاں پکاندی اللہ دے دربار دے وچ پیش ہو جاواں، پھر ویکھو ولی کامل حضرت حافظ عبدالقادر روپڑی رحمہ اللہ دی دعا بھی اللہ تعالیٰ نے قبول فرمائی۔ او بی بی ساڑھے جامعہ چ روٹیاں پکاندی سی، اور جدوں انہوں موت آئی میرے استاد حضرت حافظ عبدالوہاب روپڑی حافظ اللہ مفسر قرآن دسیا کردے نے اتفاق دی باسی کے ادھر میں جامعہ چے وچ طلباء دیاں روٹیاں پکا رہی سی، اللہ تعالیٰ نے موت نصیب فرما دیتی۔ قرآن پاک اپنی منزلت منقبت اپنی رفعت بلندی دے اعتبار دے نال بڑا منفرد ہے، جڑا قرآن پاک دے نال جڑ جائے اللہ انہوں بھی دو جہانہ عزتاں نصیب فرما دیں دے۔ وقت بڑا ہو گیا ہے، میں ان الفاظ تے اکتفا کرانگا۔ اللہ تعالیٰ منوں اور توانوں قرآن پاک دی محبت اور ادھے نال اپنا تعلق مضبوط کرنے دی توفیق نصیب فرمائے۔ جس بچے حافظ دین العابدین نے قرآن پاک حفظ مکمل کیتا ہے، اللہ تعالیٰ دے والدین نو اے عمل مبارک فرمان اور اس بچے نو عمل دی توفیق نصیب فرمان۔ اج دے جمعے تو بعد اللہ کرے ساڑھے ذہن بدلن، اسی اپنے بچیاں نو قرآن پاک دے واسطے منسلک کر دئیے، وقف کر دئیے، اور اپنے گھراں دے وچ اج تو بعد قرآن پاک دی روزانہ تلاوت شروع کریے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔